السلام علیکم سجنو، مترو، بیلیو، کی حال چال اے؟ طبیعت سارے ٹھیک جے؟ اچھا جناب عالی، میں نا یوٹیوب دے اتے دیکھیا سی کہ بھئی اس طریقے نال آنڈے نوں نا، یعنی بھوسے دے اندر، توڑی دے اندر رکھ دیندے نیں تے اوہناں دے وچوں نا 21 دناں بعد بچے نکل آؤندے نیں۔ اچھا، میں وی اوہ گل ازماؤن واسطے اج توں کوئی 24-25 دن پہلے میں انڈے رکھے سن۔ ایہہ اک یعنی کہ سٹیل دا برتن لے کے تے اوہدے وچ نا ایہہ توڑی وغیرہ پا کے اوہدے چ انڈے رکھے سن تے اتوں اوہنوں بند کرتا سی۔ لیکن ایہنوں 21 دناں توں اتے ہو گئے نیں، لیکن ایہہ نا اجے تک کوئی انڈے نوں تڑک وغیرہ نہیں پئی، کوئی انڈا ٹٹیا نہیں، کوئی کچھ نہیں ہویا۔ تے اج فیر میں آکھیا چلو کہ ایہنوں ہن 24-25 دن ہو گئے نیں تے ایہنوں نا اج توڑ کے ویہنے آں، تجربہ کرنے آں کہ ایہہ یوٹیوب تے ہر چیز سچی اے یا یوٹیوب تے ہر چیز، زیادہ تر چیزاں فیک وی ہوندیاں نیں، کی آ، ایہدا کی رزلٹ نکلدا آ۔ تے لائیو تہاڈے سامنے یعنی کہ ہر چیز وکھاؤنے آں۔ تے ایہدے تساں مینوں دسنا کہ میں ایہہ آنڈا توڑ کے ٹھیک کیتا۔ دو آنڈے رکھے سن، اک میں توڑن لگا تے اک پیا آ۔ جے تے ایہدے اندروں کوئی یعنی کہ انڈا خراب ہوندا یا گندا ہوندا یا کوئی بچہ دا بنیا یا کی آ، اوہ ہنے آپاں نوں سارا سامنے نظر آ جائے گا۔ ٹھیک اے نا، میں انڈا لگا توڑن تے دسنا تساں ٹھیک اے کہ میں انڈا توڑ کے ٹھیک کیتا یا اجے ہور ایہدا انتظار کر لیندا یا کچھ کردا۔ تے میں بسم اللہ پڑھ کے انڈا توڑنا۔ بسم اللہ الرحمن الرحیم جی۔ جی، انڈا وی نہیں ٹٹ رہیا جی، انڈا۔ اچھا جی۔ جی دیکھو جی کہ ایہدے اندر کوئی بچے دا کوئی بنن دا کوئی چیز، یعنی کہ ویسے تے نا بچے نکلدے نا کہ بھئی اوہ رکھدے کی اوہدا ناں، مرغی لے کے بہندی آ بچیاں نوں، انڈے نوں اپنے تھلے تے فیر بچے وغیرہ نکلدے نیں۔ تے ایہہ میں یوٹیوب تے دیکھیا سی کہ اوہ کہندے کہ ویسے وی انڈا رکھ دیو تے اوہ جناب عالی کہ اپنے دن پورے ہون تے اوہ چ بچے بن جاندے نیں۔ لیکن جناب عالی ایہدے وچوں نہیں بنیا کچھ وی تے انڈا یعنی کہ ضائع ہویا اے۔ ایہدے یعنی کہ ایہہ دیکھ سکدے جے تساں، ایہہ گلی وی بالکل اس طریقے تے ایہدا جیہڑا آئل ہوندا اوہ وی بالکل بالکل ٹھیک پیا، کوئی خراب نہیں ہویا، کوئی کچھ نہیں۔ مارا جنا وی یعنی کہ کلر وی چینج نہیں ہویا۔ ایہہ ہوندا نا کہ بھئی ایہدے اندر اگر بچہ بننا ہوندا یا کوئی کلر چینج ہوندا، اوہ وی نہیں ہویا بالکل۔ یعنی کہ ایہنوں استعمال کر سکدے آں، لیکن میں ایہنوں توڑیا حساب نال کہ استعمال دے لائق نہیں رہیا۔ تے فیر میں ایہدے وچ ہی ہر چیز اوہ رکھ تی آ، کیونکہ اساں ایہنوں استعمال نہیں کرنا۔ تے لیکن ایہہ بالکل ٹھیک پیا، استعمال بندہ کر سکدا اے، اس صورتحال چ پیا سی۔ تے ایہہ چیزاں جیہڑیاں نا، ازماؤندے رہنا چاہیدا اے، زندگی دا حصہ اے، تجربے کرنے چاہیدے نیں۔ لیکن میرا تجربہ فیل ہو گیا تے سارے دوستاں نوں لو you ہو گیا۔